قاری خادم حسین جلالی صاحب نے دعوت تقریر دواں گے اور ان دے دوران انشاءاللہ پرجوش قاری صاحب دا خطاب ہوئے گا علامہ صاحب دا اور اللہ دے محبوب حسین دی سنتا دے تقریر بھی ہوئے گی. اج اسی انہاں نوں ایک فرمائش کیتی ہے جڑی کہ جانے کچھ اسی سنا گے نا. حضرت مولا علی سرکار شیر خدا حیدر قرار رضی اللہ تعالیٰ عنہ دے کچھ بارے بھی اسی انہاں نوں کہنا دے زندگی دے حالات دے بارے سنو دسیا جاوے جناب حضرت علامہ مولانا خادم حسین جلالی صاحب.